فرق مراتب بے شمار. بہت فرق ہے شان مولا علی کے اندر اور شان امیر معاویہ کے اندر. مولا علی کی شان بہت بلند ہے, فرق مراتب بے شمار, لیکن معاویہ بھی ہمارے سردار. سبحان اللہ. ان پہ تان کارے فجار, حق بجانب حیدر کرار. حق مولا علی کے ساتھ تھا, لیکن حضرت امیر معاویہ صحابی رسول ہیں, کاتب وحی ہیں, حضور علیہ السلام کی امت کے امین ہیں. حضرت امیر معاویہ نال صلح کنا کیتی؟ امام حسن تے حسین. امام حسن تے حسین جنتی جواناں دے سردار ہیں. جنہاں نال امام حسن حسین صلح کر لئی, ساڈی بھی انہاں نال صلح. رات توجہ فرمائے, اہل سنت اہل اسلام کا یہی عقیدہ ہے. کوئی اس عقیدے تو پھر جائے وہ بدبختی ہے. حضور علیہ السلام کے نواسے, جنت کے سردار امام حسن تے امام حسین انہاں نال صلح کیتی, ساڈی بھی انہاں نال صلح. امام حسن دا تذکرہ دوجے پاسے پتہ کیوں نہیں زیادہ ہوندا؟ انہاں صلح جو امیر معاویہ نال کر لئی. حضرت امیر معاویہ نال صلح کیتی امام حسن تے حسین نے, ساڈی بھی انہاں نال صلح. یزید نال امام حسین نے صلح نہیں کیتی, ساڈی بھی اودے نال صلح نہیں. یزید نال صلح ساڈی نہیں. یزید جدوں اسی نا تے امام حسین تو کلے پائی سن. امیر معاویہ دا جدوں دور حکومت آیا تے دوویں بھرا موجود سن. سبحان اللہ. حضرت امام حسن تے امام حسین, میرے آقا نے فرما دیتا کہ میرا جڑا حسن ہے نا, اے مسلماناں دے دو عظیم گروہاں دے وچ صلح کرائے گا. سبحان اللہ. 80,000 بندیاں دا لشکر سی, بڑی خون ریزی ہونی سی. امام حسن مجتبی جنتی جواناں دے سردار, آپ نے حضرت امیر معاویہ اور انہاں نے صلح کیتی, آپ دی بیعت اطاعت کیتی. امام حسن تے امام حسین جڑے بندے امیر معاویہ دے بارے بکواس کرن, زبان درازیاں کرن, لب کشائی کرن, انہاں دی گستاخی کرن, سمجھ لو امام حسن تے حسین نو اوورٹیک پہ کر دین. امام حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دے نال صلح فرمائی. ایڈا نالج تیرے کول آ گیا امام حسن تے حسین, تو ود کے تو عالم بن گیا ہے جی, جڑا امیر معاویہ دے بارے بکواس پہ کردا ہے. امام حسن تے حسین نال بڑا عالم کون ہوئے گا؟ جنہاں علم آمنہ دے لال کولوں حاصل کیتا, جنہاں علم مولا علی کولوں حاصل کیتا, جڑے جنتی جواناں دے سردار ہیں جی, جنہاں علم حاصل کیتا حضرت فاطمہ الزہرا دی گود دے اندر, انہاں صلح کیتی امام حسن تے امام حسین نے امیر معاویہ دے نال. ساڈی بھی انہاں نال صلح. یزید